آدھا نو لے چلنا 1450 سال پہلے دے اس زمانے دے اندر میرے نبی کریم مکہ وچ رہندے نے ایک نوجوان نے نام عبدالعزا ہے کافر دا بچہ لیکن میرے نبی نال پیار بڑا کردا سبحان اللہ آقا آندے نے تے ویکھدا ہے جاندے نے گھر تے واپس آقا دی کنڈ ویکھدا ہے بڑا عاشق ہے میرے نبی دا جدوں میرے نبی نے مکہ تو ہجرت کر کے مدینے چلے گئے نے اے بیچارہ روندا روندا آقا دی یاداں دے اندر مستغرق رہندا ہے حتیٰ کہ میرے بیلیو جس ویلے میرے نبی دی یاداں نے ستایا ہے کئی سال گزرے نے تے اپنے پیو دے کے آ کے اپنے چاچے دے کے آ کے منت کردا ہے چاچا میرے پیو تو بعد میری ماں تو ہٹ کے تو میں نو جتنا پیار دیتا ہے آج میں تیرے تو کچھ منگنا ہے چاچا میں نو آقا دے دیس جاون دے میں نو محمد دے دیس جاون دے آپا چل کے ہوں دا کلمہ پڑھئے آپا چل کے ہوں دے دین نو اختیار کریے میرے دوستوں تے چاچے نے مارے آئے اتنا مارے آئے کہ مار کے بے ہوش کر دیتا ہے دلائل النبوہ دے اندر ابو نعیم لکھ دینے بارج النبوت دی تیسری جلد دے اندر اللہ معین واحد الکاشفی لکھ دے دے کہ چاچے نے دھمکی دیتی اگر تو محمد دا نہ لیا میں بکریاں کھو لواں گا میں تیرے کپڑے بھی اتار لواں گا دولت بھی لے لواں گا اے میں تینوں گھروں کر دیواں گا میرے دوست رات دا وقت آیا اے میں سردیاں دی ایک رات سی جس ویلے جوان گھروں نکلن لگائے چاچے نے پکڑ کے مارے تے تو نہیں مڑنا تے کپڑے کپڑے اتروائے جتی اتروائی ہے دھکے مار کے گھر وچ بار کنے آئے میرے بیلیوں مکے دیاں گلیاں نے ٹھنڈیاں ہواواں جسم نو کٹھا کر دیاں پیاں نے اے عبدالعزا میرے نبی دے پیار نکلیا جاندا ہے کوئی یار تے سجن نظر نہیں آندا کیندا دروازہ کھڑکاواں تے آکھاں یارا مینوں کپڑے دے دے آخر خیال آیا یارا میری ماں نے دوسری شادی کیتی سی اون دے کول جا کے پتہ کراں کچھ بھی ہوئے ماں ہی ہوندی ہے ٹردا ماں تے دروازے تے آیا تے دروازے تے دستک دے کے آندا ہے اماں میں تیرا پتر عبدالعزا آیا اماں ماما تے بڑے نازاں نال پتر پال دیاں نے اماں ماما تے بڑے پیار نال بیٹیاں نو پال دیاں نے تو مینوں میرے چاچے دی جھولی وچ پا کے چھوڑ دیتا اماں میں ناراض نہیں ہاں اماں میرا شکوا نہیں ہے ایک میں منت کرنا آیا اج مینوں ہور کچھ نہیں ایک کپڑا چاہیے ہے میں یار دے دیس جانا ہے ماں نے ایک چادر دیتی ہے بجاد عربی زبان دے اندر کہندے نے موٹے کپڑے والی چادر نو میرے دوست ہو دیتی ہے ماں نے اون دے دو ٹکڑے کیتے نے ایک دا تہبند بنایا ہے ایک نو اپنے جسم تے لپیٹے آئے نبی دا غلام تر پہ آئے جس ویلے ٹردا میرے آقا دے اولاو اے نکلے آئے بیچارہ مکہ دے مضافات وچوں اجے دن وی چڑھ پہ آئے جدوں دن دا اجالا آیا تے کچھ لوگ آندے پے نے جڑے تاجر مکے والے واپس اپنے شہر وچ دیکھ کے کہندے عبدالعزا تیرے کپڑے کتھے گئے کہندا چاچے نے لے لے آکھیا بکریاں بھی چاچے نے لے لیاں انہاں کہیا تو کتھے جاندا پیا ہے کہندا میں سونے محمد دے شہر مدینہ جاندا پیا سبحان اللہ جس ویلے دی گل سنی انہاں کہیا تو تے کم عقل آدمی ہے کہ تو ایک بیگانے دی خاطر اپنے چاچے نو چھوڑ دیتا تو ایک بیگانے دی خاطر اپنی بکریاں تے اپنے کپڑے تے مال دولت سارا چھوڑ کے جاندا پیا ہے تے او دیوانہ کہندا یارو جینے والوں میں جاندا پیا او کدی رشتہ داریاں نہیں ویکھدا ہوندا او تے دلاں دا پیار ویکھدا ہوندا سبحان اللہ لوگ تانے مار دے پینے کہ تو تے کملایاں دی خاطر تو اپنے مستقبل نو دا لا کے جاندا پیا ہے بوٹا گجراتی دا قلم اٹھیا ہے کہ جدوں مکے والیاں نے تانے مارے نے کی حالت نبی دے دیوانے دی کہندا ہے این عشق جنانو لگ جاندا سوک جاندے نے وانگ کانیا دے کچھ سوک جاندے کچھ مک جاندے لوکی مار دے دے نال تانیاں دے ہجر فراق جتھوں دا پایا تھے
جڑ جاندے خاندانیاں دے او بوٹے عشق دے بچے کبھی نہیں چھٹے دے او قیدی چھٹ جاندے جیل خانے آدے سبحان اللہ نبی دے دیوانے نے لوگاں دیاں گلاں سنیاں نے کوئی کہندا ہے کپڑے تے نویں پا کے جا کوئی کہندا ہے اتنی تے دولت کما کے جا کے سواری چنگی ہوئے محمد تیری عزت کرے گا کہ کوئی خاندانی بندہ آیا ہے عقل تے عشق دا تکرار ہویا ہے عقل کہندی ہے کپڑے لوگ کہندے نے ٹھیک پا کے جا لیکن عشق کہندا ہے جی ول تو جاندا پیا ہے اونے کدی کپڑے نہیں ویکھے اونے بلال ورگے غریب نو وی تے سینے لایا ہویا سبحان اللہ اونے صہیب جیسے انو وی تے سینے لایا ہے انہیں عمار ابن یاسر جیسے انوی تے سینے لایا ہویا ہے میرے آقا دے غلامو تے عشق جیت گیا ہے انہیں درس دیتا ہے کہ چھوڑ فکر دنیا کی چل مدینے چلتے ہیں مصطفیٰ غلاموں کی قسمت بدلتے ہیں مصطفیٰ غلاموں کی قسمت بدلتے سبحان اللہ میرے سرکار مدینہ نے اولاو اے رحمت عالم دی جانب ٹردا ٹردا مدینے آیا ہے جدوں مدینے وچ پہنچے آیا مسجد نبی دے دروازے تے بیٹھا کوئی صحابی پوچھدا ہے کتھوں آیا ہے تیرا نام کی ہے قبیلہ کی ہے بستی کیڑی ہے میرے نبی کہندے نے تو زیادہ سوال کر کے پریشان نہ کرو میرا عاشق لگدا ہے سبحان اللہ پوچھتے نے بیٹا تیرا نام کی ہے اندہ جی میری اممہ نے تے میرا نام عبدالعزہ رکھیا سی میرے نبی کہندے نے میں تیرا نام عبداللہ رکھنا سبحان اللہ میں تیرا نام عبداللہ رکھنا تے تیرا لقب ذوالبجادین رکھنا دو چادراں والا کہ میں تیری دولت نہیں ویکھ رہا میں تیرا خاندان نہیں ویکھ رہا میں تیرا پیار ویکھ رہا تے تو میرے طالب علمہ میں شامل ہو جا تو میرا دین پڑھنا شروع کر اصحاب صفہ دے نال تو شامل ہو جا اور آج تو بعد تو میرا شاگرد ہے اور میں کہنا چاہنا وا نبی دے غلامو اور کالج جاتے سکولاں وچ پڑھاون والے ہو اے یاد رکھ لو دارالعلوم اسلامی اکیڈمی جیسے انہاں اداریاں نو اعزاز حاصل ہے جو تعلیم میرا نبی اصحاب صفہ نو عطا فرمانا سی وہی تعلیم نسل در نسل چلنی انہاں اداریاں وچ آئی ہے ذرا او تعلیم بھی اپنی نسل نو دیو جڑا امنہ دلال دے کے گیا سبحان اللہ دین سکھانا شروع کیتا ہے قرآن پڑھانا شروع کیتا ہے میرے نبی نے حتیٰ کہ پڑھدیاں ایک قاری بنیا ایسا قاری کہ ایک دن میرے دوستو حضرت عمر نے دی شکایت لائی ہے کیونکہ ان دی آواز ساریاں تو اچھی جدوں فجر دی نماز تو بعد لوگ مسجد وچ قرآن پڑھتے ہیں ان دی آواز سب تو اچھی ہوندی ہے حضرت جناب عمر کہندے نے یا رسول اللہ ان دی آواز سب تو اچھی ہے سب پینڈوں نو سمجھاؤ کہ ہولے پڑے آقا کہندے نے عمر نو کچھ نہ آکھے نے میرے واسطے بڑے دکھ جھیلے انہیں میرے واسطے بڑیاں تکلیفاں جھیلیاں نے انہوں کچھ نہ آکھ میرے دوستو حتیٰ کے وقت آیا جدو غزوہ تبوک تے جامن دویل آیا ہے تے ایک جوان آگے آیا آگے کہنا ہے لجپال میں دعا کراون آیا آقا جی میرے واسطے دعا کر رہے ہو تے میرے رحمت عالم نے فرمایا ہے بیٹا کی دعا کرا آندہ قبلہ میرے واسطے دعا کرو رب میں نو شہادت دی بہت دے دے آقا کہتے ہیں کس واسطے پتر آندہ قبلہ میں بڑا دکھی سا تو میں نو بڑیاں خوشیاں دیتی آنے بس تیرے ناتے مرنا چاہنا ہوا اس واسطے کہ عبدالعزہ کون سی اتنے ہوئی سی کہ جنا باپ بچپن فوت ہو گیا ماں نے میں نو میرے چاچے دی جھولی میں پاک کے دوسری شادی کر لئی میرے آقا میرے چاچے نے میں نو اتی رات نو گھروں کڑیا اے میں خیر بھی نہیں کرتے جو میرے اپنے آنے کیتا تے میں جدو تیرے کو لایا میرے پیرا وچ جتی نہیں
سی میرے سر تے کپڑا نہیں سی دو چادروں دے ٹوٹے لے کے میں تیرے کول آیا میرے آقا تو بھی میں سینے لایا ہے بس ہن میں چاہنا وا میں تیرے نام تے مر جاواں کہ میں تیرے تو ماں باپ رشتہ داراں سارے دا پیار پا لیا ہے میرے آقا کہندے اچھا جا پھر کسے درخت دا تھوڑا چھلکا لے آ تے کہندے نے اپنی تلوار نال کنکر دی تھوڑی چھال اتاری ہے چھلکا اتارے آیا آقا دعا کے دیندا ہے میرے نبی نے کپڑے وچ بن کے اودے بازو تے بنیا ہے تے دعا کیتی ہے مالکا میں عبداللہ دا خون کافراں دیاں تلواراں تے حرام کرنا رو پہ آئے قبلہ میں شہادت دی دعا مانگی ہے تسا میرے واسطے کیڑی دعا فرما چھوڑی ہے میرے رحمت عالم کہندے نے بیٹا کہ تو تلوار نال نہیں مرنا تو بخار نال مرنا ہے پر تینو مرتبہ میرے رب نے شہادت دا دینا ہے رتبہ تینو رب کائنات نے شہادت دا دینا ہے کہ جس ویلے تو بخار نال جائے گا تے تیری موت آئے گی مرتبہ شہادت دا ملے گا تیری وجہ تو میری امت دا جیڑا بھی بندہ بخار نال مرے گا رب کائنات تو بھی شہادت دا رتبہ عطا فرمائے میرے دوستو ٹر پہنے تبوک تو ایک دن پہلے اس بیچارے نو بخار آیا ہے جنگ تو پہلے جدو بخار کی شدت بڑی ہے رات ویلا آئے تے کسے نے پوچھیا پانی لے آئی ہے کوئی کہنے دوائی لے آئی ہے کہنے یار دوائیاں نہ دے ہو میں بچنا نہیں ہے میں مر جانا ہے کہ میرے آقا نے فرمایا سی میں بخار نل مرنا ہے بس کے احسان کرنا ہے ایک کو احسان کر دے ہو کہ میری موت تو پہلے میرے آقا نو بلا دے ہو تاکہ جدو میری موت آوے میرے آقا دا چہرہ میری آنکھاں نے سامنے ہوئے میرے دوستو تے سرکار دے سیابہ نے آقا نو بلاون واسطے قدم بڑھائے نے ادھر عبداللہ دی اسامہ رکن لگ دیا نے تے کہتا کیے خدا دے واسطے ایک وار آجا خدا دے واسطے ایک وار آجا اے ٹر چلیا تیرا بیمار آجا خدا دے واسطے ایک وار آجا تے جدو میرے سرکار آئے میرے آقا دی آمد ہوئیے میرے دوستو تے اس نوجوان دی روح پرواز کیتی ہے آقا نے فرمایا انہوں کفن دے ہو انہا میں جنازہ پڑھاوا جدو جنازہ پڑھیا گیا ہے قبر تیار ہوندی پئیت رحمت کائنات نے رحمت والی نے میرے دوستو آکے غریبہ دے والی نے آکے آکھیا ہے پرے ہٹ جاؤ باقی دی قبر بھی میں آپ بناوا سبحان اللہ حضرت بلال بن حارث کہتے ہیں کہ میں دیکھے آئے نبی دے سیابہ باہر نے کہ کسے نے روشنی کیتی ہوئی ہے کوئی روشنی لکڑیاں جلا کے روشنی کر کے کھلوتا ہے تے میرے سرکار جدوں بھی کوئی مٹی قبر بھی چکڑ کے باہر سڑ دینے ہر واری میرا نبی کہنا ہے اللہ گواہ رویے دیتے میں بھی راضی ہوں تو بھی راضی ہو جائیں حضرت عبداللہ بن مسعود دی چیخ نکل گئی آنے اے نبی دی امت دا نبی دے سیابہ وچوں بہت سے اعظم سناون والا یہ عبداللہ بن مسعود جدوں رویا ہے کسے پوچھیا ہے قبلہ تساں کیوں روئے ہو کہندے نے میں دے مقدرہ تے روندا پیا ان دے مقدرہ تے مینوں رشک آندا پیا کاش اج دی جگہ تے میری میت پئی ہوندی کاش اج دی جگہ تے میری لاش پئی ہوندی تے میرا نبی کہندا یا اللہ اے دے تے میں بھی راضی ہاں میرے مولا تو بھی راضی ہو جا بس جس ویلے آقا دے لفظ سننا میں نو اس ویلے رشک دے آنسو آ جانے نے میرے سرکار مدینہ نے علاوہ رحمت کائنات دی محبت دا سلائے کہ جنہیں میرے نبی دا پیار دل وچ بسایا ہے قبر دی تحلیز دے وچ جدو ٹر کے آئے خدا دی قسم میرے نبی دا پیاروں دنیوں دے کم آ گیا اسے واسطے تے بوٹا گجراتی کہہ گیا ہے کہ جڑے کہندے سی مرانگے نال تیرے آج اونا بھی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سن دی دنو دنے راتی آج
اونا بھی باریاں باریاں نے تے جدوں باغ چ خزانے وال کھولے پچھی اڑ گئے مار اڈاریاں نے محمد مٹیا جھوٹی جنگ سارا کملی والے دیا سچیاں یا